نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا نظير له ونشهد أن سيدنا ونبينا ومولانا وأولانا محمد صلى الله تعالى عليه وآله وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. قال الله تبارك وتعالى في الكلام المجيد. قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. قال الله تبارك وتعالى في مقام الآخر: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا مدنی اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک وصحابک یا سیدی یا خاتم المعصومین. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک وصحابک یا سیدی یا مدنی اللہ. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. وأحسن منک لم ترقت عینی وأجمل منک لم تلد النساء. خلقت مبرئا من كل عیب کأنک قد خلقت کما تشاء. انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام. للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا. پڑے خاک ہو جائیں جل جانے والے. میرے نہایت ہی واجب الاحترام برادران ذوی الاحتشام، حاضرین و ناظرین، سامعین، اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم دی ذات ببرکات دا بہت بڑا شکر ہے
جس پروردگار کریم نے اپنے حبیب لبیب دے صدقے ساڈے ساریاں دی اج دی اس حاضری نو شرف قبولیت عطا فرمائے۔ یہ مہینہ سفر المظفر دے آخری ایام دی طرف رواں دواں ہے۔ اس مہینے دے اندر مکاتب فکر اہل سنت و جماع اس دے نزدیک اس مہینے دے خطبات، اس مہینے دے پروگرام واعظ و نصیحت، دیگر اجلاس اور جلسیاں دے انعقاد شان اولیاء اللہ وچکار جتنے کیتا جانا اتنے صحیح ہو گیا ہے بعد چھیڑیا پھر وچکار تو مطلب ٹھیک ہو گیا۔ عظمت اولیاء اللہ دے جلسے دے نال یہ مہینہ انعقاد پذیر ہے۔ اس مہینے دے اندر بہت ساری ایسی شخصیات رونما نے جنہاں دا اگر تفصیلاً ذکر کیتا جائے مشکل بھی ہے اور ناممکن بھی ہے۔ بہت سارے ساتھیاں دی فرمائشاں نے، لیکن اگر ہر فرمائش نو اس مہینے دے اندر مد نظر رکھیا جائے تو او دے تے انسان دے بیان و واز کرنا ناممکن ہے، کیونکہ وقت دی نزاکت، جمعہ دا واز وقت قلیل ہوندا ہے۔ اس وجہ دے نال اگر سب نو مجتمع کر کے بیان کیتا جائے او دا بھی سواد نہیں آندا۔ اس وجہ نہ جیڑا بھی ٹاپک چھڑے وہ پایا تکمیل تک جائے، انسان دے ذہن نشین ہو جائے، او دے ذہن دے اندر بیٹھ جائے، اس دا ہی فائدہ ہے۔ مثلا اس مہینے دے اندر قبلہ داتا علی اجویری دا عرص پاک ہے، پیر سید میر علی شاہ دا عرص پاک ہے، قبلہ حضرت امام احمد رضا فاضل محدث بریلوی آپ دا عرص پاک ہے، دیگر حضرت امام حسن نواس رسول آپ دا وصال پاک ہے۔ بہت ساری ایسی شخصیات نے، اگر سب دا ذکر بیان کیتا جائے تو بہت مشکل ہو جاتا ہے۔ اس وجہ دے نال کوشش کیتی جاندی ہے کہ گاہے بگاہے آپ دے دسے ہوئے موضوعات انہاں تے ہلکی پھلکی روشنائی ڈالی جائے اور تفصیلاً جڑا ٹاپک چھیڑیا جائے اس میں پائے تکمیل تک پہنچایا جائے۔ اللہ جل جلالہ نے قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرمایا، اہدنا الصراط المستقیم، دکھا ہم کو سیدھا راستہ، صراط الذین انعمت، راستہ ان لوگوں کا جن پر تیرا انعام ہوا۔ پہلا جملہ سماعت فرماؤ، اہدنا الصراط المستقیم۔ یہ بندہ خشوع خضوع دے نال کدوں پڑھدا ہے؟ نماز دے دوران، چاہے کہ نفل ہوئے، چاہے کہ فرض ہوئے، چاہے کہ وتر ہوئے، چاہے کہ نماز تراویح ہوئے، چاہے کہ تہجد دی نماز ہوئے، کوئی بھی نفلی اور فرضی عبادت جدوں ادا کرنے ہاں او دے اندر رکعتاں دے اندر اقرار کرنے ہاں اہدنا الصراط المستقیم، اللہ ہم کو سیدھا راستہ دکھا، کیونکہ اہدنا یہ جمع دا صیغہ ہے، ہم کو سیدھا راستہ دکھا۔ کیا سوال پیدا ہوتا ہے جدوں انسان نماز پڑھتا ہے، نماز دے دوران یہ فکرہ دہراندا ہے اہدنا الصراط المستقیم، اللہ ہمیں سیدھے راستے پر چلا، کیا نماز سیدھا راستہ نہیں سمجھ آئی؟ نماز سیدھا راستہ نہیں،
نماز دے وچ ہی کہندے اللہ سانو سیدھا راستہ بخا. کیا جیڑی نماز وچ کھلوتے ہیں اس تو سیدھا راہ کائنات وچ ہے کوئی نہیں. پھر بھی کہہ رہے اہدنا الصراط المستقیم، اللہ ہمیں سیدھا راستہ دکھا. پتہ کی چلیا کہ اس فکرے دے وچ کیڑے راز پوشیدہ نے جنہاں نو معنی دی شکل اندر، توضیح دی شکل اندر، تشریح دی شکل اندر انسان دی نظر کیتا جائے تو سمجھ آ جائے کہ اہدنا الصراط المستقیم، اللہ ہم کو سیدھا راستہ دکھا، اور راستہ ان لوگوں کا جن پر تیرا انعام ہوا. اللہ نے اہدنا الصراط المستقیم کہا کہ گل مکائی نہیں، فوراً کہہ دیتا اہدنا الصراط المستقیم صراط الذین، اگر سیدھا راستہ منگنا ہے تو انہاں لوکاں دا منگنا ہے جنہاں اُتے اساں انعام کیتا ہے. ہن یہ فکرہ سمجھ وچ نہیں آ رہا کہ نماز بھی پڑھی جا رہی ہے، نماز وچ دہرایا بھی جا رہا ہے، وہ دا اقرار بھی کیتا جا رہا ہے، اظہار بھی کیتا جا رہا ہے، زبان دا اقرار بھی ہے. اہدنا الصراط المستقیم، اللہ ہم کو سیدھا راستہ دکھا. بھائی نماز سیدھا راہ نہیں پھر کیوں منگن دے ہیں؟ مفسرین کرام نے دی تشریح کی تھی، اس تو مراد ہے اللہ راستہ تو سیدھا ہی ہے، لیکن اس رستے دے اتے سانو ساریاں نو ہمیشگی دائمی ہمیشہ اس رستے تے سانو ساریاں نو گامزن فرما. اہدنا الصراط المستقیم، اللہ اس رستے تے ہمیشگی واسطے سانو ساریاں نو قائم و دائم فرما. صراط الذین انعمت، راستہ ان لوگوں کا جن پر تیرا انعام ہوا. ان انعام یافتہ وچوں اللہ دے بزرگ نے، نبی نے، ولی نے، شہید نے، صدیق نے، رفیق نے، صادقین نے، مجاہدین نے، غازی نے، یہ سارے طبقات نے. اللہ تبارک و تعالی جل جلالہ نے انہاں دے اندر کچھ ایسیاں ہستیاں کلیاں نے جنہاں چ کچھ پیدائشی ولی نے جنہوں آندے نے ولی وہبی. ماں دی ککھ دا ولی ہوئے انہوں آندے نے ولی وہبی. ماں دی ککھ دا ولی نہ ہوئے، کسے بزرگاں دا فیض آ جائے، محنت کرے، نفل پڑھے، اللہ اللہ کرے، قرآن پڑھے، کثرت نال اللہ دا ذکر کرے، انہوں آندے نے ولی کسبی. کسب کرن دے نال جویں نے حلال رزق کسب رزق حلال عبادت ہے، یعنی کسب دے نال کمانا، کسب کام کرنا، ایسا کام کرنا جہدے نال اللہ راضی ہو جائے، انہوں آندے نے ولی کسبی. جہدے تے پیدائشی اللہ راضی ہے، جنہوں ملکہ دے دیتا ہے، وہ ولی وہبی. ولی وہبی دی مثال حضرت پیران پیر عبد القادر، سارے کہہ دیو جیلانی رضی اللہ تعالی عنہ. کئی کہندے نے ساڈا سلسلہ گیلانی ہے. عرب دے وچ گاف نہیں، عرب دے وچ گاف نہیں، اس وجہ نہ جیلان جیم ہے، لفظ جیلانی ہے، لیکن بعض لکھ رہے نے انہوں نے اپنا موقف ہوئے گا، لیکن گیلانی لکھنا مناسب نہیں، کیونکہ گیلان عربی دا لفظ ہے، یہ وچ گاف نہیں، جیلان ہے. جیلان نو بعض نے بھلیکے دی شکل وچ جیلان نو گیلان کر چھڑیا، عربی وچ گاف نہیں. بہرحال کچھ ایسے ولی جڑے ماں دے ککھ دے ولی نے، انہاں دے وچوں سر فہرست حضرت پیران پیر عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ. انہاں دے وچوں قبلہ داتا صاحب علی اجویری، انہاں دے وچوں حضرت الشاہ احمد رضا خان فاضل بریلوی، ساڈی ساریاں دی جند تے جان، ساڈے مسلک دی پہچان. توجہ ہے ہاں، کیونکہ آپ دا بھی عرص پاک کل پرسوں گزرے ہے، اس وجہ نہ آج آپ دی سیرت تے، آپ دے کرامات تے، آپ دی محبت تے، مسلک حق اہل سنت تے گل کیتی جانی ہے. اگر ہو سکتا اتوار یا سوار نو ربیع النور شریف دا چان پر آمد مصطفیٰ دے نعرے بولو بولو. استقبال ربیع الاول ان قریب ہے، او دا بھی استقبال کریں گے انشاءاللہ. اللہ پاک سانو سارے نو استقامت دے کہ رج رج کے گج گج کے وج وج کے ہر جگہ تے انشاءاللہ سرکار دی آمد دیاں گلاں کیتیاں جان. الشاہ احمد رضا خان
فاضل بریلوی، آپ دا نام احمد رضا رکھیا ابے اما نے، تے آپ دی محبت نے ولولا کھادا، آپ نے آکھا نام تے احمد رضا ہی ہے لیکن میں پہلے لکھا کرانگا عبد المصطفیٰ، ذوقنا عبد المصطفیٰ۔ کوئی پوچھے نا احمد رضا نے کیا کیا ہے، سواد نہیں ہے، احمد رضا نے کیا کیا ہے، تے میں کو جواب دینا بزرگاں دی کتاباں جو لب کے احمد رضا نے کیا کیا ہے، قابل غور جملہ۔ احمد رضا اسے کہتے ہیں جنہوں نے سنیوں کے سینے ٹھارے ہیں، ذوقنا احمد رضا اسے کہا جاتا ہے جس نے سنیوں کے سینے ٹھارے ہیں اور منافقوں کے سینے ساڑے ہیں، اسے کہا جاتا ہے احمد رضا بریلوی رحمت اللہ علیہ۔ ہن کئی کہن گے ویکھو جی جڑے احمد رضا تو پہلے گئے نے وہ بریلوی نہیں سن، وہ سنی نہیں سن، وہ یا سا بریلوی نو کدوں آکھیا بریلوی مسلک ہے؟ بریلوی مسلک نہیں، یہ تو ایک نسبت ہے، توجہ ہے، یہ ایک نسبت ہے، کوئی سیالوی ہے، کوئی نقش بندی ہے، کوئی چرائی ہے، ایسے سلسلہ نہ یہ ساری نسبتاں نے۔ مسلک ساڑے سارے آندہ اہل سنت و جماعت ہے۔ بزرگاں دی مثال دیتی، نقش بندی ہے ارادہ کی ہے مکے جانا ہے، شاذلی کی ہے ارادہ کی ہے مکے جانا ہے، چرائی ہے ارادہ کی ہے مکے جانا ہے، سب دا راہ وہی ہے مکے جانا ہے۔ کوئی کھوتے تے بہ کے جائے پھر بھی ٹھیک ہے، جہاز تے بہ کے جائے پھر بھی ٹھیک ہے، پیدل جائے پھر بھی ٹھیک ہے، سائیکل تے جائے پھر بھی ٹھیک ہے، سارے مکے تے مدینے جانا ہے۔ اللہ اکبر، اے راہ بنائے نے، ایک نقش بندی دا راہ ہے، اے سیالوی دا راہ ہے، اے شاذلی دا راہ ہے، اے مجدیاں دا راہ ہے، لیکن سب دا مرکز و محور یا مکہ ہے یا مدینہ ہے۔ مکے مدینے جانا جی میں مرضی کو جائے، بریلوی مسلک نہیں، بریلوی نسبت ہے، لیکن ایسا لایا کیوں؟ بولو تو صحیح یار۔ پرانا وقت سی رانا صاحب تو ادو لوگوں کو ایک ہی گھیو ہوندا سی، دیسی گھیو۔ میرے بزرگ فرماندے ہوندے سن کہ جدو میرا ویاہ ہویا ادو ڈالٹ کا نام و نشان کو نہیں سی، ولیمہ بھی دیسی گھیو ہونا تے شادی دے بھی لنگر دیسی گھیو ہونا۔ ادو سارے کہندے سن گھیو اے بھائی گھی ہے، اے ڈالٹا بعد آیا، بناسپتی بعد پہ آیا، جناب سویرا بعد میں آیا۔ اے ڈالٹا سویرا تے بناسپتی جدو رلیا نا ادو ونڈ کٹن دی لوڑ پہ گئی۔ نہیں سمجھے میں جتنے کرنا چاہ رہا، فرمایا جدو ڈالٹا بھی آ گیا، سویرا بھی آ گیا، بناسپتی بھی آ گیا، ڈالٹا بھی کیوں ہوئے، سویرا بھی کیوں ہوئے، بناسپتی بھی کیوں ہوئے، دیسی بھی کیوں ہوئے، تے فرمایا آتے کیوں ہوئی ہے نا، لیکن اینا دی ونڈ کڈن واسطے پائی آ ڈالٹا ہی، آ بناسپتی آ سویرا ہی تے آ دیسی۔ دیکھو کتنیاں گلاں لب کے لینا تواڈے ذوق واسطے، اے دیسی اے دیسی دی شناخت نو اوپن کرن واسطے، اینو سیڈ کرن واسطے، اینو دسن واسطے، کیوں جڑا این 6 من دا پیچھے بسترا پاندا ہے نا وہ بھی آندا ہے میں سنی ہاں، جڑا پنڈ پنڈ جاندا ہے نا آندا ہے میں بھی سنی ہاں، جڑا گلی جا کے بوا کھڑکا کے رولا پا کے عقیدہ خراب کردا ہے وہ آندا ہے میں بھی سنی ہاں۔ اللہ اکبر، اسا کہ اچھا ہے تے ڈالٹا بھی کیوں ہوئے، ہے تے سویرا بھی کیوں ہوئے، ہے تے بناسپتی بھی کیوں ہوئے، لیکن یہ سارے جناب دیسی گھیو دا مقابلہ نہیں کر سکتے۔ اللہ اکبر، اے پائیں جھوٹے سنی بن دے پھرن لیکن احمد رضا دے نیاز منداں دا مقابلہ نہیں کر۔ الحمدللہ اسی سنی، اصلی سنی، اسی اصلی سنی تے انہاں جواناں اپنی کتاباں وچ لکھے ہے کہ اصلی سنی کون ہے تے نقلی سنی کون ہے، یہ تسی بھی جان دے ہو۔ جدوں اہل سنت و جماعت لکھیا جائے نا تے لوکی رولے چ پیندے نے پتہ نہیں کیڑا سنی۔ اساں ونڈ کٹ چھڑیے مسجد تے مسجد دے باہر لکھو اے مرکزی جامعہ مسجد نور ہے، اگے اہل سنت و جماعت حنفی بریلوی ہے، وہ بھی آندے نے اسی حنفی ہاں، دیوبندی پارٹی، اسی امام اعظم دے منن والے ہاں، اسی بھی حنفی ہاں، لیکن قربان جائیے لفظ بریلوی نے ونڈ کٹ چھڈی ہے۔ آ ڈالٹا سویرا تے بناسپتی بن کے وچ رلنا چاہندے نے، لیکن اساں بریلوی لا کے نکھیڑا کٹ چھڑیا۔ چاچا جنہ مرضی جفیاں پا پا کے رال، بریلوی بریلوی ہے۔ اللہ اکبر، اے باپ دی پیداوار، اے بریلوی بن نہیں سکدی۔ اساں نسبت دی وجہ دے نال بریلوی لکھ
لکھیا ہے لوگوں کو پتہ چل جائے اے او نے بریلوی جڑے میلاد دے قائل نے، 11ویں دے قائل نے، نبی دے نور دے قائل نے، نبی دے معراج دے قائل نے، نبی دی بیویاں دے قائل نے، نبی دی ازواج اولاد دے قائل نے، نبی دی بنات دے قائل نے، نبی دے غیر سایہ دے قائل نے، فرمایا نبی پاک دی ہر شان والی عزت والی عظمت والی گل دے قائل نے۔ اس وجہ دے نال بریلوی لکھنا مجبوری بن گیا۔ فرمایا انہاں لوکاں نے جو ڈاکہ پایا اس ڈاکے نو ختم کرنے واسطے بریلی دا شہنشاہ نے قلم چکیا اور یہو جہا قلم چکیا کہ دھماکہ خیز مواز دیتا اور دسیا لوگوں نو کہ اسے احمد رضا کہتے ہیں۔ اگر پنجابی میں سنو تیری ونڈ کڈا، احمد رضا وہ شخصیت ہے جدا اپنے گھراں وچ بھی نہ ہے، بگانیاں گھراں وچ بھی نہ ہے۔ اپنے خوشی دے نال لین لا کے تے موجاں کردے نے، دوجے گھر بہ کے سڑ سڑ کے نہ لیندے نے۔ احمد رضا نے یوں کر دیا، احمد رضا نے یوں کر دیا، اگر کاش یہ نہ آتا تو ایسے ہو جاتا، اگر کاش یہ نہ آتا تو ایسے ہو جاتا، اگر احمد رضا نہ آتا تو بریلوی ختم ہو جاتے۔ انہیں انج کیتا ہے، انہیں انج کیتا ہے، انہیں 1000 کتاب لکھی ہے، کنز الایمان دا جناب نے ترجمہ لکھا ہے، کمال کر چھڑی ہے۔ رب محمد کی قسم، احمد رضا اسے کہتے ہیں جس کا ذکر اپنے گھر بھی ہوتا ہے، جس کا ذکر بیگانے گھر بھی ہوتا ہے، اسے احمد رضا بریلوی کہا جاتا ہے۔ اللہ اکبر۔ احمد رضا بریلوی نے قرآن دا ترجمہ لکھیا جدا کی نام ہے کنز معنی ہوندا ہے خزانہ۔ کنز معنی کی ہے؟ خزانہ۔ کن تو کنزن مخفیہ، میں چھپا ہوا خزانہ تھا، میں چھپا ہوا خزانہ تھا، مخفیاً سرکار دی حدیث ہے، میں چھپا ہوا کنز تھا، خزانہ تھا۔ کنز معنی ہوتا ہے خزانہ۔ کنز الایمان، ایمان کا خزانہ، کلے آئے کنز الایمان، ایمان کا، سارے بولے ایمان کا خزانہ۔ اور یہو جہا ایمان دا خزانہ ہے کسی نے ترجمہ لکھیا تے نبی نو گناہگار کہہ چھڑیا۔ مثلا اشرف علی تھانوی ہے، وہ دی سورت فتح 26 سپارہ دوجی آیت ہے، اندہ لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر، اے نبی ہم نے تیرے اگلے پچھلے گناہ معاف کر دیے۔ دور ہٹے منہ اور کدوں بولو کہ یار سبحان اللہ۔ فتح محمد جلندری اندہ ہم نے تیرے اگلے پچھلے، جن نے میری صوت الحق پڑھی ہے نا تو میں تراجم تے بحث کیتی ہے پہلے صفحیاں دے وچ، کدا ترجمہ چنگا تے کدا ترجمہ حق تے مبنی ہے۔ فتح محمد جلندری وہ بھی چولے مارد ہے، مولوی ثناء اللہ امرسری وہ بھی چولے ہی مارد ہے، نبی ہم نے تیرے اگلے پچھلے گناہوں کو معاف کر دیا۔ آسیہ نے آؤٹ آف سینس میرا نبی معصوم ہے، ذوق نہ میرا نبی، یار اعلیٰ حضرت عشق دی گل ہے، کچھ کہو سبحان اللہ ہے تے سینہ کھلنا چاہیے سانو۔ اعلیٰ حضرت نے دتا کی ہے دسنا چاہنا، کسی نے قرآن کا ترجمہ کیتا وا ماکروا ومکر اللہ واللہ خیر الماکرین، کئیاں ترجمہ کیتا اللہ مکر باز ہے، اللہ مکر کردا ہے۔ احمد رضا نے فرمایا عشق دی ضرب لائی، اللہ دی قسم رائے ونڈ تو لا کے دلی تک، دلی تو لا کے بریلی تک، بریلی تو لا کے پشاور تک، اج بھی چیخاں پیاں نکل دیاں نے دوجیاں دیاں، احمد رضا نے کمال کر دیا، احمد رضا نے کمال کر دیا۔ کرے کیوں نہ، نبی دا دیوانہ انجی کردا ہے۔ تیرے گجرالے دا مردے کلندر جڑا احمد رضا دے فرمایا روحانی پتر دا اگوں فیض یافتہ ہے مولانا ابو داؤد حاجی محمد صادق رحمت اللہ علیہ، یہو جیاں میخاں لائیاں نے، یہو جیاں میخاں لائیاں نے، انہاں دا ذکر بھی بیگانے گھراں وچ ہوندا ہے۔ آندے نے بھائی احمد رضا دا روحانی فرزاندے گجرالے دے وچ جدا نا حاجی صادق رحمت اللہ علیہ، انہیں بھی بم کر چھڈی ہے تے دسیا لوکاں نو اے احمد رضا دی خوشبو دا اے رنگ ہے تے احمد رضا دا کی حال ہوئے گا۔ احمد رضا دی خوشبو کا نام فرمایا فاضل بریلوی کی خوشبو کا نام مولانا سردار ہے، احمد رضا بریلوی کی خوشبو کا نام مولانا حشمت علی ہے، احمد رضا بریلوی کی خوشبو کا نام عبدالحکیم قادری ہے، احمد رضا کی خوشبو کا نام قبلہ حاجی صادق صاحب ہے، اور احمد رضا کی خوشبو کا نام محدثین اعظام ہے۔ رب کعبہ دی قسم اے احمد رضا دی جڑی خوشبو ہے نا او دا نام محدث اعظم مولانا سردار ہے۔ احمد رضا رحمت اللہ علیہ دی خوشبو دا نام توجہ ہے قبلہ حاجی صادق صاحب ہے، احمد رضا دی خوشبو دا نام قبلہ مولانا بشیر کوٹلی لوہار والے، فرمایا اے انہاں دی خوشبو دا نام ہے، اے احمد رضا دے منن والیاں دا اے نام ہے، آ وجکا ہے تے احمد رضا دا کیہو جا وجکا ہوئے۔
کئی ترجمہ کیتا وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهُ، نالے احمد رضا سنو، نالے عقیدہ سنو، وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ تیسرا سپارہ جتھے 3 پا ہوندا ہے اوتھے اس آیت تے 3 پا ہوندا ہے وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ تمام دیوبندیاں ترجمہ کیتا، تمام وہابیاں ترجمہ کیتا کہ اللہ بڑا وڈا مکر باز ہے، لیکن آسا کیا ظالموں اللہ مکر نہیں کرتا، اللہ مکر نہیں کرتا۔ اللہ دے نبی دا کوئی بھی گناہ ہوندا نہیں، اللہ دا نبی گناہاں تو پاک ہوندا تے معصوم ہوندا ہے۔ بڑیاں قرآن دیاں آیتاں سن جنہاں تے انہاں نے جناب تبکلے کھادے تے گمراہ ہو گئے۔ وَوَجَدَكَ ضَالًّا فَہَدَىٰ ترجمہ غلط کیتا، وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ ترجمہ غلط کیتا، قرآن دیاں بڑیاں آیتاں دے نال ترجمہ غلط کیتا، لیکن میرے احمد رضا نے جتھے جتھے بھی قلم چکیا سوچ سوچ کے چکیا، عشق دے ویڑے وچ بہ کے چکیا۔ ترجمہ کرا احمد رضا دا وَمَكَرُوا وَمَكَرَ اللَّهُ، مکر کیا انہوں نے اللہ کے ساتھ، اللہ اکبر تے ساڈا ترجمہ کی ہے وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ ساڈا اللہ مکر نہیں کردا، میرا اللہ خفیاں تدبیراں کردا ہے، اللہ مکر باز نہیں۔ اگے ترجمہ جڑا سورہ فتح دا آیت نمبر 2 26 سپارہ جڑا مولوی تھانوی تو لگ کے تمام نے فرمایا ترجمہ غلط کیتا تے کی آکھیا اے نبی ہم نے تیرے اگلے پچھلے گناہ معاف کر دیے، تو میرے احمد رضا نے کمال کا ترجمہ کیا، آپ نے فرمایا اے میرے نبی تیرے سبب سے، اے نبی ہم نے تیرے سبب سے، تیری وجہ سے، تیری امت کے، دیکھو عشق دے ویڑ جبا کے عشق دا غوطہ لا کے ترجمہ کیتا، فرمایا اے نبی ہم نے تیری وجہ سے، تیری نسبت سے، تیرے اگلوں کے، تیرے پچھلوں کے، تیری امت کے ہم نے گناہوں کو معاف فرما دیا۔ اور انہاں دا مولوی عبد الرزاق ساجد ہے اہل حدیثاں دا، میں نٹ تے سن رہا سا دا کلپ، انہیں بھی تسلیم کیتا ہے، کہنا ہاں ہم احمد رضا فاضل بریلوی کے اس ترجمے کو تسلیم کرتے ہیں کہ احمد رضا نے، کیونکہ اعلیٰ حضرت ہے نا، اور کئیوں نے بڑی تکلیف ہے احمد رضا اعلیٰ حضرت کیوں، دوجے سارے حضرت اے اعلیٰ حضرت، ہن سنو کیوں اعلیٰ حضرت۔ برصغیر و پاک ہند وچ جس وقت ہند وچ دا تذکرہ کرا، جننے اتھے ڈاڈے عالم سن، جننے اتھے بڑے مفتی سن، انہوں نے سارے لوکی آندے سن حضرت صاحب، کی آندے سن حضرت صاحب، سارے آندے سن حضرت صاحب، جڑے اوت انڈیا دے وچ مولوی سن نا جڑے کہندے سن حضرت صاحب، وہ سارے جید مولوی جدو احمد رضا فاضل بریلوی علیہ الرحمہ کہندے سن نا، تو وہ آ کے آندے ہوندے سن اسی حضرت ہاں، اسی حضرت ہو کے آنے ہاں، اعلیٰ حضرت کی حال ہے۔ کیوں؟ 4 سال دی عمر وچ جڑا بندہ ناظرہ قرآن پڑھ جائے، 6 سال دی عمر وچ جڑا بندہ ملا شریف دے موضوع دے اتے 2 گھنٹے کمال دا واز کرے، توجہ ہے، 6 سال دی عمر وچ ملا شریف دے کمال دا واز کرے، تو اس واز وچ مسئلہ پوچھیا جائے تو تسی نبی نبی کیوں کر دے ہو، 6 سال دا بچہ ہوئے انہوں سوال کیتا جائے تسی نبی نبی کیوں کر دے ہو، تے بچہ دریگ نہ کرے، اسی وقت جواب دوے او دا نام احمد رضا فاضل بریلوی ہے۔ تقریر دے دوران کسی نے سوال کیتا حضور تسی یا نبی کیوں کر دے ہو، تے احمد رضا فاضل بریلوی نے فرمایا جدو میرے نبی پیدا ہوئے سن تے سجدے وچ کی آکھیا سی، آکھیا سجدے وچ انہاں امتی امتی آکھیا سی، تے فرمایا اگر نبی سجدے وچ آئے تے امتی امتی فرمائے تے کیا ساڈا حق نہیں بندا جدو ربیع الاول آئے او تو اسی یا نبی کیوں نہ آکھیے، فرمایا انہاں سانو نہیں چھڈیا اسی انہوں کیوں چھڈیے، انہاں ساڈا ذکر کیتا اسی انہاں دا ذکر کیوں نہ کریے۔ 12 یا 14 سال دی عمر ہوئے فاضل بریلوی رحمت اللہ علیہ دی، 12 سال یا 14 سال جناب دی عمر شریف ہوئے، اس وقت فتویٰ منگیا جائے آپ دے والد ماجد مولانا تقی علی خان کو، حضور فتویٰ دیتا جائے کہ رضاعت کدوں ثابت ہوندی ہے، یعنی اگر بچہ کسی دا ماں دا دودھ پی لے کسی اور دا او دا پتر بندا ہے کہ نہیں، یہ رضاعت ہو گئی ہے کہ نہیں، کیا او دا خاندان او دے نال مل گیا کہ نہیں، جس ماں دا دودھ پیتا ہے وہ بھین بھرا حقیقی انہاں دا نکاح ہو سکدا کہ نہیں، اے مسئلہ دسو۔ کہ مولانا نقی علی خان نے فرمایا او اندر مفتی صاحب بیٹھے نے جا کے مسئلہ پوچھ رہے، وہ بندہ اٹھ کے اندر گیا کہ اعلیٰ حضرت دی عمر سی
12 سال یا بندہ پرت گیا کہ آندا بابا جی میں کسی مفتی کو ہاں وہ تو بال ہے وہ تو فرمایا 12-14 سالوں کا منڈا بیٹھا ہے وہ فتوا دے گا کہ آپ دے والد ماجد نے فرمایا ہاں انہوں مفتی آندے انہوں احمد رضا آندے نے یہی فتوا دے گا 12 سال دی عمر تے پہلا فتوا دینا لا تخصص فی الفقہ 12 سال دی عمر چ مفتی بننا والا احمد رضا خان فاضل بریلوی اگلی کرامت سنے جے میرے فاضل بریلوی دی سنیا رمضان دا مہینہ آیا رمضان دا تے لوکی کہہ لگ پے حافظ جی کی حال ہے کہ آپ نے آکھنا ہے مائی منو حافظ جی نہ کیا کرو میں حافظ نہیں میں حافظ میں مولویاں حافظ نہیں منو حافظ نہ کیا کرو جو لوکاں نے کہنا کیا چھڑیا نا حافظ جی آپ فرماندے نے اچھا یہ کم کرنا ہی پینا ہے پھر ادھر رمضان دا مہینہ آیا مغرب دی نماز پڑھن تو بعد احمد رضا رحمت اللہ علیہ نے قرآن دا سپارہ یاد کرنا شروع کرنا تے عشاء دی نماز جماعت کران تو پہلے انہوں زبانی یاد کر لینا زبانی یاد کر کے نماز تراویح دے وچ پورا سپارہ سنا دے گا اللہ اکبر اسے کہا جاتا ہے احمد رضا فاضل بریلوی فرمایا جیڑا چند کڑیاں دے وچ پورا سپارہ یاد کر جاوے احمد رضا کسی شاعر دا نام نہیں احمد رضا کسی شخصیت کا نام ہے احمد رضا وقت کے مجدد کا نام ہے احمد رضا دیا جڑاں اور یہ مشرق دیا جڑاں تحت صراط اللہ کے عرش الانا ملیاں نے انہاں کو دلائل نہیں دلالہ دا طوفان ہے بہرحال آپ نے اپنے نام دے نال لکھیا عبد مصطفیٰ کی لکھیا عبد مصطفیٰ جو لکھنا عبد مصطفیٰ یہ عبد مصطفیٰ دا معنی کی ہے کہ نبی کا بندہ نبی کا تے دوجی پارٹی پتہ کی آندی لا حول ولا قوت لا حول ولا قوت رب دا بندہ ہوندا ہے رب دا بندہ ہوندا ہے تے اے غلام جو ہی باندھے پہ مصطفیٰ دے تے اے جناب والا فکرہ دے کے اعلیٰ حضرت نے کمال دا فکرہ دیتا میرا نام عبد مصطفیٰ ہے حضور عبد مصطفیٰ ہو سکتا ہے جی ہو سکتا ہے فرمایا کیویں ہو سکتا ہے آپ نے فرمایا اگر عبد مصطفیٰ بمعنی لیا جائے نبی دی نسبت نہ اوتھے معنی بندگی نہیں ہوئے گا اوتھے بمعنی غلامی ہوئے گا عبداللہ بمعنی بندگی ہے عبد مصطفیٰ بمعنی بندگی نہیں غلامی ہے عبد مصطفیٰ میں مصطفیٰ کا غلام ہوں مصطفیٰ کا بندہ نہیں جدو بندہ ہوئے گا تو بندگی کرے گا بندگی خدا کے لیے رکوع خدا کے لیے سجود خدا کے لیے میں احمد رضا مصطفیٰ کا غلام ہوں بندہ نہیں بندہ اللہ دا ہی ہوں اللہ دا بندہ ہے لیکن میں احمد رضا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دا بمعنی عبد غلام اللہ اکبر ہن سننا احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ عشق مصطفیٰ گڑ دے گئے اینے کا گڑ گئے مکے گئے انج نہیں یار تے او دوجی پارٹی نو پتہ لگ گیا کہ احمد رضا مکے پہنچ گیا مولوی خلیل احمد امبیٹوی یہ انڈیا دا مولوی ہے دوجے مسلک دا ہے یہ بھی بھج کے مکے پہنچیا تے مکے جا کے جڑا شریف خاندان ہے نا ترکی دی حکومت ہوندی سی ادو اوتھے جا کے بھج کے شکایت لائی آندا ایتھے ایک مولوی آیا ہے جہدا نام احمد رضا ہے وہ نبی دے علم نو بڑا وڈا چڑھا کے بیان کردا ہے وہ خدا نہ بھی ودا چھڑیا انہیں وہ نبی دے علم دے بارے یہو جیاں گلاں کردا ہے مولوی خلیل امبیٹوی نے جا کے شکایت لائی وقت دے بادشاہ نو تے وقت دا بادشاہ آندا اے کیڑی گل ہے ہونے کر لینی ہے پتہ کرو کتھے وے احمد رضا لب دے لبانیا پتہ لگ گیا کہ احمد رضا تے احمد رضا رحمت اللہ علیہ فرماندے نے ہاں جی مجھے یہ احمد رضا کہا جاتا ہے اگر سمجھ نہ آئے تو مجھے عبد مصطفیٰ بھی کہا جاتا ہے میں ہی احمد رضا انہوں نے کہا اچھا تیرا کی خیال ہے کہ نبی پاک دا علم رب نہ وعد ہے رب نہ اتے وے آپ نے فرمایا نہیں انہوں نے کہا میں سوال لکھنا اس سوال دا جواب دے تے احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ نے فرمایا یہ جواب اردو میں دوں یا عربی میں دوں جواب عربی میں چاہیے یا کہ اردو میں چاہیے یا پنجابی میں چاہیے یا ہندی میں چاہیے یا بلوچی میں چاہیے فرمایا اعلیٰ حضرت نو کئی زباناں تے عبور حاصل ہے آپ فرماندے نے فرمایا کئی زباناں تے عبور حاصل سی جناب نو یہ جناب دی کرامت ہے ریاضی وچ ماہر
انگلش وچ ماہر، فارسی وچ ماہر، عربی وچ ماہر، ہر کام دے وچ احمد رضا فاضلے بریلوی اللہ اکبر ماہر ترین انسان ہے ہر علم نجوم دا. اور آپ نے فرمایا کدے چ ترجمہ لکھاں؟ انہیں آخیا اسی عربی دانا عربی چ لکھ. احمد رضا کو کتاب کوئی نہیں، بولو مواد کوئی نہیں، لائبریری کوئی نہیں، مکے دا ویڑ ہے، حرم کعبہ ہے. احمد رضا نے آخیا کہ قلم دے دیو تے چند کاغذ دے دیو، ہنے میں کتاب بناواں گا، ہنے کتاب لکھاں گا نبی دے علم دے اوتے، نہ کتاب دا سہارا لواں گا نہ لائبریری. اج تک اس گل تے دیوبندی چیکاں مارن دے ہے تے ماردا رہے گا. الحمدللہ اج تک اس کتاب دا جواب نہیں آیا. اگر آیا تے طویلہ نہ آیا ہے، انہیں ڈائریکٹ جواب نہیں آیا. احمد رضا فاضل بریلوی کو سنو کیا کمال ہے. آپ نے فرمایا قلم دے دیجئے، رکا دے دیجئے، انہیں جواب دا جناب سوال دا جواب دینا. احمد رضا بریلوی نے 7 گھنٹے تے 3 منٹ کنے یعنی 7.5 گھنٹیاں دے اندر ایک پوری کتاب کئی صفحات تے لکھی. وہ دا نام رکھیا الدولت المکیہ. کی نام رکھیا؟ الدولت المکیہ. غور کرنا غور. الدولت المکیہ کتاب دا نام رکھیا. فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ جدو کتاب 7.5 گھنٹے وچ لے کے او دا مسودہ تیار کر کے فرما وقت شریف خاندان دے اگے رکھیا. لو جناب والا میرا یہ عقیدہ ہے نبی یہ جانتا ہے، میرا یہ عقیدہ ہے نبی کی یہ شان ہے، میرا یہ عقیدہ ہے قرآن سے ثابت ہے، میرا یہ عقیدہ ہے حدیث متواترہ سے ثابت ہے، میرا یہ عقیدہ ہے یہ حدیث مرفوع ہے، میرا یہ عقیدہ ہے یہ حدیث متصل ہے، یہ میرا عقیدہ ہے یہ قرآن کی اتنی آتے ہیں آیتاں دے انبار لا دیتے، حدیثاں دے انبار لا دیتے، اقوال دے انبار لا دیتے. شریف خاندان دے وقت دے بادشاہ پڑھ کے کتاب پڑھدا اٹھ کے کھلو کے آندا احمد رضا کو بلایا جائے. احمد رضا کو بلایا جائے. کون کہتا ہے کہ احمد رضا گستاخ رسول ہے؟ احمد رضا کو بلا لیجئے. جب احمد رضا کو بلایا تو کہا احمد رضا نہ کتاب پڑھی، نہ صحیفے پڑھے، نہ طریقے سیکھے، نہ لائبریری دیکھی، وہ کتوں سارا کچھ تینوں آ گیا. احمد رضا نے کہا یہ کہہ دیجئے حرف ٹھیک ہے کہ نہیں، دلائل قوی نے کہ نہیں، قرآن تو باہر نہیں گیا، حدیث مصطفیٰ تو باہر نہیں گیا، سامنے لائبریری نہیں، سامنے کتاب نہیں، جناب کسی کی معاونت نہیں، کسی کو سہارا نہیں لیا، کوئی میرا معاون نہیں بنیا. 7.5 گھنٹیاں دے اندر میں کتاب دا نام نہیں سوچ دیتا، میں قرآن دی آیتاں نہیں سوچیاں، میں حدیث مصطفیٰ بھی سوچیا. جناب دے سامنے پوری کتاب حاضر ہے. الدولت المکیہ. ادا رد پیش کرو، اگر رد نہیں تو میری گل دا اقرار کرو. وقت شریف خاندان بادشاہ کہندا ہے سلام ہو احمد رضا، تیری جرت کو بھی سلام ہے، تیری قلم کو بھی سلام ہے. اللہ اکبر. جنتی جنتی اعلی حضرت اعلی حضرت اس کو محبت اعلی حضرت انارو مارا اعلی حضرت اس کو محبت اس کو محبت اس کو محبت اعلی حضرت اعلی حضرت. سارے بولو سارے گاجی کے جرا کر اعلی حضرت اعلی حضرت. آئے ہائے اسی وجہ نہ علامہ اقبال نے بھی کیا کی محمد سے وفات ہونے تے جناب ساڈے بابے نے بھی کیا بابے احمد رضا فاضل بریلوی نے انہیں جاننا انہیں ماننا انہیں جاننا انہیں جاننا. اللہ اکبر. تے جدو یہ گل بابے خادم صاحب رضوی کے دوران تقریر آئی تو سا ویکھیا نیٹ دے اوتے بابے دی کیفیت بدل گئی، طبیعت بدل گئی، اثار بدل گئے. انج لگدا سی بابے دا دماغ پھٹ جانا ہے. تے بابا کہندا سی منوں بھی جنون انہاں آ گیا کہ مولا میری نس پھٹ جائے تے میں کہندا رہواں انہیں جاننا انہیں جاننا انہیں جاننا انہیں جاننا. تے پوچھیا گل کی ہے تے رازداراں دسیا او تینوں پتہ ہی نہیں لگیا. بابا نے کہن دیا جی سائی نظر آون دے سن تے کہن دیا سی نا انہیں جاننا انہیں جاننا انہیں جاننا انہیں جاننا انہیں جاننا. نہ رکھا غیر سے کام للہ الحمد. میں دنیا سے مسلمان گیا، نماز اچھی، روزہ اچھا، حج اچھا، زکوٰۃ اچھی، باوجود اس کے میں مسلمان ہو نہیں سکتا. نہ جب تک کٹ برو کھا جائے بتہا کی حرمت پر، خدا شاہد ہے میرا ایمان کامل ہو نہیں سکتا. اور میں نمازاں پڑھ لے، قرآن پڑھ لے، حج کر لے، طواف کر لے، منا چل جا، مزدلفہ چلوا، اور جتھے مرضی ٹر جا، اگر سینے میں عشق مصطفیٰ دا پامڑ نہیں تو کچھ بھی نہیں. عشق مصطفیٰ شرط اول دین دی. اگر دل میں عشق مصطفیٰ نہیں
تے کچھ بھی نہیں. ترجمہ اور بھی لکھیا ہے, ہوراں بھی لکھیا ہے, کتاباں ہوراں بھی لکھیاں, مدرسے ہوراں بھی بڑے بنائے نے, لیکن ساڈا اختلاف کی ہے. فرمایا لکھن نہ گل نہیں بنتی, منن نہ گل بنتی ہے. انج منو جویں جناب اعلی حضرت نے تلقین کی تھی تے دسیا. فرمایا اعلی حضرت ایویں نہیں کیا جاندا, آپ دا تذکرہ ایویں نہیں لیا جاندا. 32 جلداں فتاوا رضویہ تہلکا مچ گیا ہے. نیٹ کھول کے دیکھو, دیوبندی بابی اقرار کر رہے ہیں, آندے نے بڑے بڑے ماواں نے پتر جمے نے, بڑے بڑے مفتی آئے نے, لیکن جیڑی 32 جلداں دے کے امت احسان احمد رضا کر گیا, کسی نے کیتا ہی نہیں. 32 جلداں فتاوا رضویہ لکھ کے جیڑی احسان کر گیا ہے. اس تو علاوہ 1000 کتاب دا مصنف ہے احمد رضا فاضل بریلوی. تواڈے جڑا احسان کر بہرحال خلیل بیٹھوی نے سنیا کہ احمد رضا نے کتاب لکھ دیتی ہے دولت المکیہ. تے شریف خاندان جڑا بادشاہ اس وقت ترک دا سی, ترک دی حکومت سی مکے تے مدینے, ملاد وچ پڑھیا جاندا, سارا کچھ ہوندا سی. او جڑا بادشاہ وقت دا عالم سی, انہیں آخیا احمد رضا تیری گل دے وچ تے بڑا وزن ہے, تو تے قرآن دی تشریح کیتی ہے, تو تے کتے بھی نبی نو ودایا نہیں. جتھے بھی ذکر کیتا ہی تے نبی پاک دا, فرمایا او دا نبی ہون دا ذکر کیتا ہی, اونوں ودایا تے کوئی نہیں. او اے خلیل بیٹھ بھی گیا وقت دے گورنر دے کول, توجہ ہے. انہیں کہا جناب دیکھو جی 17 ہمارے جید قسم کے مفتی مکے کے احمد رضا کے مرید ہو گئے ہیں, احمد رضا کے بیعت ہو گئے ہیں, کچھ کرنا چاہیے. اللہ اکبر. اس وقت آپ دا ایک مرید چہیتا مولانا ضیاء الدین مدنی, اچھی کہو سبحان اللہ. مولانا ضیاء الدین مدنی نو آپ نے ایک نسخہ دیتا, اللہ پڑھا دولت المکیہ, جے کو آیا تے کتاب میری دے چھڑی کریں. آخیا ٹھیک ہے ضرور, لیکن ایک گل تے دسو. فرمایا جی, فرمایا ایڈی وڈی کتاب 7 گھنٹے میں 7.5 گھنٹے لکھ کے کمال کر چھڈیا, تے لکھی کیویں؟ جناب کو مواد کوئی نہیں, لائبریری کوئی نہیں, کتاب دا حوالہ کوئی نہیں, متن کوئی نہیں, کتھوں ساریاں گلاں کڈیاں. آخیا چپ کر, جڑا منگے گا دے دے. مولانا ضیاء الدین مدنی آندے نے کافی ٹائم گزر گیا, میں نکلدا انڈیا چلا گیا. انڈیا جا کے میں کہا حضور یہ گل تے دسو, کتاب بمب لکھ کتی ہے, دولت المکیہ دا نام ہے, مکے مدینے میں تذکرہ ہے, دمشق میں تذکرہ ہے, باہر دے ملکاں تذکرہ ہے, پاکستان میں تذکرہ ہے, ہر پاسے جناب تذکرہ ہے. دولت المکیہ دا یہ لکھی کیویں؟ میں سپیشل پوچھن انڈیا ہون لگا, چلے گئے, جا کے پوچھا حضور دسو کیویں لکھی؟ آپ نے فرمایا ضیاء الدین مدنی تو جان نہیں چھڈنی, پوچھنا ہی پوچھنا ہے جی, پوچھنا ہے. آپ نے فرمایا جدوں ماجرا چھڑیا, میں غسل کیتا, وضو کیتا, خوشبو لائی, حرم کعبہ چ وڑیا, خانے کعبے دے مین دروازے دے سامنے, جڑا خانے کعبہ دا جڑا کمرہ ہے او دے سامنے جڑا دروازہ ہے, اس دروازے دے سامنے بیٹھ گیا. میں بیٹھیاں کیاں تے کیفیت بدل گئی. کعبے دے سامنے دروازے دے وچکار میں حسنین دے نانے نو ویکھیا. اچھی کہو سبحان اللہ. کعبے دے دیوار, جڑی کعبے دی دیوار چ دروازہ پیوست ہے, او دے سامنے دروازے تے میں حسنین دے نانے نو ویکھیا. سجے پٹ دے نال پٹ لگا علی المرتضی نو ویکھیا. کھبی سائڈ دے اوتے میں داتا علی اجویری رحمت اللہ علیہ دا, فرمایا او پاک ہستیاں دے نسب و خاندان حضرت غوث اعظم پاک سرکار نو ویکھیا. تے منوں آواز آئی ہے ڈر کالی گیا لکھدا نہیں, وہ میں آپ ہی تھوڑا لکھیا, منوں سائیاں لکھایا تے لکھیا ہے. وہ ضیاء الدین مدنی اے میں اپنی نہیں لکھیا, فرمایا سائیاں اشارہ کیتا تے میں غوث پاک دا مرید ہاں, تے غوث پاک دا فرمان نہیں سنیا. فرمایا کہ او اونی دیر تک, فرمایا بے ایمان ہو کے مار ہی نہیں سکدا جڑا ساڈا مرید ہوے. تے میں عرض کیتی جی حضور تہاڈا غوث لنگریہ جڑا ہے, غوث دا لنگر بڑا وانڈنا, تے کی ہو سکدا ہے؟ تے آواز آئی سی احمد رضا کتاب لکھ, کوئی گل نہیں, تو لکھنی شروع کر, رحمت دا میਂہ پیندا جائے. اللہ اکبر. فرمایا ضیاء الدین مدنی اینا ہستیاں میں کو کتاب الدولت المکیہ لکھائی ہے, ماپی نہیں لکھی. توجہ ہے, فکرہ بڑا چسکے دار دے ساڑھے مولوی اپنے بزرگاں کتاباں چ لکھے ہے. احمد رضا وہ شہد کی مکھی ہے. میں جتے گل کر لگا کمال گل سنے دھیان نہ. احمد رضا شہد کی وہ کمال کی مکھی ہے. اگر ڈنگ مارے نہیں سمجھے, اگر ڈنگ مارے تو وہ بھی لاجواب, اگر شہد دوے تو وہ بھی لاجواب. اگر ڈنگ مارے تو تھانوی گروپ اج پیا روندا ہے, قیامت تک روندا رہے گا. اور عشق دا فرارا یہو جہا دیتا ہے, فرمایا دسیا لوکاں نوں سب سے اولا و اعلی
اے شہد پیا انہیں شہد، فرمایا شہد بڑا میٹھا دیتا ہے، اگر شہد ونڈیا سو تے وہ کمال دا، ڈنگ ماریا سو کمال دا، وہ ڈنگ وجہ دے آج تک چیکاں نکلن نہیں نے کہ احمد رضا نے ایسا ڈسا ہے رب محمد کی قسم ہے۔ آپ نے فرمایا من شک فی کفر ہی وعذابہ فقد کفر، جڑا بندہ مولوی خلیل دے کفر دی شک کرے میرے نزدیک وہ بھی کافر ہے، جڑا اشرف علی تھانوی دے کفر دی شک کرے میرے نزدیک وہ بھی کافر ہے، جڑا سید احمد بریلوی دے کفر دی شک کرے میرے نزدیک وہ بھی کافر ہے، کیونکہ جڑا نبی نو پونکے اونوں احمد رضا بریلوی معاف کردا نہیں۔ اللہ اکبر کبیرہ تے احمد رضا بریلوی اسے کہا جاتا ہے اگر ختم نبوت دا مسئلہ آوے احمد رضا نے فتویٰ دیتا، تحفظ نموس صحابہ دا مسئلہ آوے احمد رضا نے فتویٰ دیتا، مرزا قادیانی آیا احمد رضا نے فتویٰ دیتا، اور جتھے جتھے کوئی گستاخ اٹھیا احمد رضا نے ایسا قلعہ کما کیتا، گردن تو دبوچ کے دسیا یہ احمد رضا اجے زندہ ہے، 100 صدی ہو گئی ہے، ایک پوری صدی ہو گئی ہے احمد رضا کو پردہ کیے ہوئے، لیکن رب کعبہ دی قسمیں احمد رضا دی شمع اج بھی سنی دے سینے تے جگمگ کرتی پھرتی ہے اور کرتی رہے گی الحمدللہ۔ کیوں کہ احمد رضا نے نبی پاک نہ سچا پیار کر کے بکھایا، سچا پیار کر کے دسیا ہے کہ لو سن لو دنیا والے ہو، اساں گل ہی مکا چھڈی جے کہ کائنات وچ سب تو اعلیٰ جڑا آندے نے سب سے اولا، سب سے اولا و اعلیٰ جڑا پسندیدہ شے ہوئے نا انہوں کیا جاندہ ہے اولا، سب سے اولا و اعلیٰ، فرمایا پیارا بھی ہے پسندیدہ بھی ہے تے اعلیٰ بھی ہے، یہ سارے رسولوں کے وچوں اعلیٰ بھی ہے۔ احمد رضا فاضل بریلوی نے ایک کمال دی اشعار لکھے، اشعار لے کے لوگوں نے دسیا، آپ دی کتاب ہے ہدایت بخشش کی کتاب ہے، یہ ساری شعر و شاعری بچے، ساری شعر و شاعری بچ لے کے آپ نے ایک کمال دے فکرے دیتے کہ میرے مصطفیٰ دی یہ شان ہے، اگر جناب پسند کرو تے جملہ دیا سینہ ٹھرے۔ منوں نے کئی کالا ہوندیاں نے باہر ہوویں باہرلے ملکاں چوں، یار تسی ترلا تے بڑا لیندے ہو، تہاڈے بندے کیوں نہیں کہندے سبحان اللہ؟ جی میں یور لانا تے انہوں چاہیے اٹھ کے دین، میں کہا پتہ نہیں عادت پہ گئی، کہو سبحان اللہ۔ میں دے ترلا ہر جمعے لینا، لیکن اندر ایڈا خطیب ترلا لوے تے مان لینا چاہیے، کہو سبحان اللہ۔ احمد رضا رحمت اللہ علیہ کسی سے پوچھا پل اسرات دا پل بڑا اوکھا ہے، جاگ دے ہو، احمد رضا فرماندے نے پل اسرات دا پل بڑا اوکھا ہے، وال نالو تلوار نالو تے کیویں لنگنا ہے؟ اللہ اکبر۔ فکرہ سنی احمد رضا دی عشق و محبت دا، اعلیٰ حضرت اعلیٰ حضرت، عشق محبت عشق محبت، اللہ اکبر۔ عشق دی پینگ پا کے گل کیتی ہے جتھے بھی کیتی ہے، اگر ترجمہ کیتا ہے عشق مصطفیٰ دے وچ غوطہ زن ہو کے کیتا ہے، حدیث لکھی ہے عشق مصطفیٰ وچ غوطہ زن ہو کے لکھی ہے، فرمایا کوئی ایسا پہلو نہ نکلے، کوئی ایسا پہلو نہ نکلے۔ اللہ اکبر۔ اعلیٰ حضرت ہے نا، آپ دے بیٹے کو کسی نے مسئلہ پوچھیا، حضور مسئلہ دسنا نبی کی کتنی بیٹیاں ہیں؟ نبی کی آپ اپنی مسنت تو اٹھے اندر چلے گئے، اندر جا کے وضو کیتا، خوشبو لائی، سونے کپڑے پائے، پھر مسنت آ گئے، آکھا جی پوچھئے اب کیا پوچھنا ہے؟ کہا کتھے گئے سو؟ انہاں کہا نبی دیاں پاک تیاں نے، اے نبی دیاں پاک تیاں نے تے نبی دیاں پاک تیاں دا ذکر کرنے واسطے جسم دا تے دماغ دا زبان دا پاک ہونا ضروری ہے، اس وجہ دے نال نبی دیاں پاک تیاں نے تے پاکاں دا ذکر کرنے واسطے پہلے میں وضو کر کے آیا، اچھے کپڑے پا کے آیا، خوشبو لا کے آیا، پھر مسنت آیا۔ کیوں کہ میرے ابے نے دسیا ہی ہے، میرے ابے نے تربیت کیتی ہے، میرے بزرگ نے تربیت کیتی ہے کہ پاک ہستیاں نے تے پاک ہستیاں دے نال اچھے طریقے نال پیش آنا ہے۔ احمد رضا دیاں بڑیاں جیاں گلاں نے انشاءاللہ کے ٹچ کردا جا رہے ہیں۔ پل اسرات دا پل ہے، وال نالوں تلوار نالوں وہ تو کیویں لنگنا ہے؟ ویکھے تے سینہ لگا تڑپان۔ احمد رضا فاضل بریلوی نے فرمایا، توجہ ہے، آپ نے فرمایا کوئی کیسے گزرے گا، کوئی کیسے گزرے گا، کوئی گردن جھکا کے گزرے گا، اپنے اپنے انداز سے گزرے گا، جسے احمد رضا کہتے ہیں وہ گردن جھکا کے نہیں سینہ تان کے گزرے گا۔ کہا حضور کس لیے؟ وہ تواڈے واسطے اوکھا نہیں ہونا، تواڈے واسطے وہ وال تو بریک نہیں ہونا، تواڈے واسطے وہ تیز نہیں ہونا۔ آپ نے فرمایا ہوگا ہوگا، توجہ ہے۔ آگے پیاری مثال دیتی، توجہ کرنا بزرگان دین نے، میرے مسلک دے شیوخ نے، شیخ الحدیث، شیخ الفقہ، شیخ القرآن، سونیاں سونیاں مثالہ دیتیاں تے کتاباں وچ آ گئیاں۔ وقت دا ایسا چو سمتھانا کہنا لگدا ہے گرجاک تلے تھانے گرجاک وچ تواڈے کسے وچوں
ਤੁਹਾਡੇ ਕਿਸੇ ਵਿੱਚੋਂ ਕਿਸੇ ਦਾ ਕੋਈ ਭਰਾ ਚਾਚਾ ਤਾਇਆ SHO ਲੱਗਾ ਹੋਵੇ, ਆੜ ਫੜ ਬਣ ਜਾਏ, ਤਵੱਜੋ ਹੈ, ਆੜ ਫੜ ਬਣ ਜਾਏ, ਡੰਡਾ ਸੋਟਾ ਚੱਲ ਜਾਏ, ਸਿਰ ਕਿਸੇ ਦਾ ਫਟ ਜਾਏ, ਵਾਧਾ ਘਾਟਾ ਹੋ ਜਾਏ, ਤੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਅੱਗੋਂ ਕੀ ਆਂਦਾ, ਆਂਦਾ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਥਾਣਾ ਮੁਤਲਕਾ ਆਪਣਾ ਹੀ ਹੈ। ਉਹ ਕਿਵੇਂ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਉਹਦੇ ਚਾਚੇ ਦਾ ਪੁੱਤਰ ਲੱਗਾ ਹੀ, ਚਾਚੇ ਦਾ ਪੁੱਤਰ ਨਾਲ ਕਹੇਗਾ ਭਰਾ ਲੱਗਾ ਹੀ, ਭਰਾ ਕੋਈ ਅਜੀਜ਼ ਕੀ ਕੋਈ ਵੀ ਹੋਵੇਗਾ ਤੇ ਭੌਂ ਤੇ ਅੱਡੀ ਨਹੀਂ ਲੱਗਦੀ, ਉਹ ਹੁੰਦੇ ਜੋ ਕੁਝ ਹੁੰਦਾ SP को भी टुर जाए, DP को टुर जाए, CPO को टुर जाए, IG को टुर जाए, वजीर आजम को टुर जाए, वो मुतलका जो थाना ना गल उत्थे ही आनी है जी, गल तो मुतलका थाने को आनी है, तो जो उसने लिख देना अगे वो चलना, जनाब मैंने इंक्वायरी की है, ये वो हुआ है, मैंने तसल्ली कर ली है, इंक्वायरी मुतलका SHO को आनी है। अगर थाने का SHO तेरा यार होवे, तेरा भरा होवे, ते तेरी भौं ते अड्डी नहीं लगदी, ते अहमद रज़ा बरेलवी रहमतुल्लाह अलैह फरमांदे ने ये ते SHO दा कमाल है, ते पूरे महल्ले च तेरी भौं ते अड्डी नहीं लगदी, ते फरमाया जेड़ा कायनात दा वारिस होवे या इमामुल अंबिया ना यारी लगी होवे। अल्लाह इत्थे इत्थे सैयद शबीर हुसैन शाह साहब हाफजाबादी, अल्लाह उन्होंने कबर ते करोड़ा रहमत नाजिल फरमाए, इत्थे कमाल दा फिक्रा कहंदे होंदे सन, आंदे सन तेनू पता नहीं जो थानेदार फड़ के खड़दा ना ते जाके उत्ते हवाला च लम्मिया पांदा ते लित्तर सिद्धा करदा, ते पता किनू मारदा? जिन्ने कुछ कीता होवे, जिन्ने कुछ कीता होवे, जिन्ने कुछ कीता होवे। फरमाया कुछ नहीं कीता, अज़वाज दा तलक आया ते सुभान अल्लाह, बनात दा तलक आया ते सुभान अल्लाह, सदीक दी यारी दा तलक आया ते सुभान अल्लाह, उमर दे अदल दा फैसला ते सुभान अल्लाह, उस्मान दे याद दा जिक्र है सुभान अल्लाह, अगर अली मन कुंतु मौला आया तो सुभान अल्लाह, जनाबे माविया दा कातिबे वही दा जिक्र है तो सुभान अल्लाह, दाता साहब दा जिक्र है तो सुभान अल्लाह, नबी दी हर मलंग दा जिक्र है तो सुभान अल्लाह। वो SHO लित्तर ओनू मारदा जिन्ने कुछ कीता होवे, असां कुछ नहीं कीता, और साडा दुनिया ते भी फरमाया कमाल है, साडा आखिरत विच भी कमाल, क्योंकि असां कुछ कीता ही नहीं, तो डर ओनू हुंदा जिन्ने कुछ कीता होवे। असां कुरान लिखिया इश्क मुस्तफा दी शमा चमका मार दिए पई, असां हदीस लिखी है इश्क मुस्तफा दी शमा चमका मार दिए पई, असां बुजुर्गां दे कौल मन्ने ने, उन्होंने इश्क मुस्तफा दे भांबड़ लाए ने, असां कुछ नहीं कीता, जे कीता ते इश्क मुस्तफा दा भांबड़ ही ला। अल्लाहु अकबर। क्यों? साडे मसलक दे अंदर तमाम नूं तस्लीम किया जाता है जिहदी निस्बत नबी दे नाल है, असीं उहनूं हया करने आ, वफादारी नाल पेश आने आ, उहनूं अच्छा कहने आ, क्योंकि उहदी निस्बत नबी दे नाल है। वो कद्दू होवे तां, वो मक्का होवे तां, मदीना होवे तां, कुरान होवे तां, हदीस होवे तां, बंदा होवे तां, बीबी होवे तां, उच्चा होवे तां, लंबा होवे तां, अपना होवे तां, बेगाना होवे तां, फरमा निस्बत होनी चाहिए। फरमा वो निस्बत नबी नाल रखदा साडे सिर दा ताज बन जांदा। ये सारा गल निस्बत दी है। अगर निस्बत सहाबा दी होवे सलाम है, निस्बत वैसे करनी दी होवे सलाम है, ते निस्बत अहमद रज़ा दी होवे ते फिर भी साडा सलाम। हाँ सी क्यों इज्जत करने कि इश्क मुस्तफा दा जनाबे वाला ये पहरेदार है, तवज्जो करना। और खत्म नबूवत दा मसला आया ते अहमद रज़ा फाज़िले बरेलवी ने इंडिया दे अंदर तहलका मचा छड्डिया। बदनामे ज़माना किताब है जिदा नाम तहज़ीरुन नास है, लिखन वाला मौलाना कासिम ननोतवी बानी देवबंद है। इन्हें किताब लिखी, किताब दे विच फिक्रे लिखे। उन्हें आख्या अगर ज़माना बाद नबवी में अगर कोई नबी आ जाए, फिक्रा समझने वाला है, काबिल गौर है। ज़माना बाद नबवी में अजरा ज़माना हुण चलदा पिया साडे वाला, अगर कोई नबूवत का दावा करे तो उसकी नबूवत में सरकार की फर्क नहीं आएगा। ऐ जो फिक्रा किया तो सुनने जो जवाब वंड कढ़ लगा, कुछ कहो सुभान अल्लाह। हुण वंड ऐसी है कि सीने ते पत्थर बन के जाओ इश्क दा, जिहड़ा ना गले ना सड़े। और याद रखना अपने दिल दा पहरेदार ओ भा, अपने दिल दे उत्ते पहरेदार ओनू बना जिन्हों अहमद रज़ा बरेलवी आंदे ने। रब्बे काबा दी कसमें मेरे मसलक दे अंदर जिन्हें अहमद रज़ा नूं तान कीती है भटक गया, चाहे तारुल कादरी होवे, चाहे तारुल पादरी होवे, चाहे अपना होवे, चाहे बेगाना होवे, जिन्हें अहमद रज़ा नूं तानो तशनी दा निशाना बनाया है वो भटक गया है। रब्बे मुहम्मद दी कसमें जेड़ा अहमद रज़ा दी फतवे नूं मन के तस्लीम करके टुरिया वो अज भी जनाबे वाला मुहब्बत दे फिक्रे गांदा पिया। अहमद रज़ा एक हस्ती दा नाम है, एक मुहद्दिस दा नाम है, एक मुजतहिद दा नाम है जनाब, एक फकीह दा नाम है, एक शायर दा नाम है, एक अजीम लीडर दा नाम है, एक मसलक दा जय्यद मुफ्ती दा नाम है अहमद रज़ा फाज़िले बरेलवी रहमतुल्लाह अलैह। आपने इस वक्त किताब गई तहज़ीरुन नास, लिखने वाला बानी देवबंद है, मौलवी कासिम ननोतवी है। उन्हें फिक्रा लिखा अगर बाद नबूवत में, बाद ज़माना नबूवत में अगर कोई नबी बन जाए तो ख़त्मे मोहम्मदी में फ़र्क नहीं पड़ता। मेरे अहमद रज़ा बरेलवी ने कहा नहीं, ये फिक्रा ठीक नहीं। जब नबी ने कह दिया सो कह दिया, जब नबी ने कह दिया सो कह दिया।
لو کان آباد فرمایا سرکار نے کہہ دیتا فرما آگے ہادی لا نبی آبادی انا خاتم النبیین لا نبی آبادی لا نفی جنس ہے نبی پاک نے فرما دیتا میرے تو بعد کوئی نبی آ سکتا ہی نہیں اے بوا کھل سکتا ہی نہیں اے تالا ٹوٹ سکتا ہی نہیں اچھی اے لا نبی آبادی میرے بعد نبی نہیں وہ دی مثال دیتی آلہ حضرت نے تینہ گلان دے نال میں مثال دے لگا منو پڑھ دیاں حوالے لاندے ہیں تو اڑے واسے یاد کر دیاں بڑا سواد آیا ہے اگر تو آنو آ جائے تو میرا مول پہ جائے مثلا بالفرض ہونے کیا نا بالفرض اگر آ جائے تو بالفرض تے میں ترائم سالہ دے کے گل مکان لگا بالفرض اگر بندے دی آنکھ کانی ہو جائے بالفرض بندے دی آنکھ کانی ہو جائے او دی بصارت وچ فرق آئے گا کہ نہیں سارے بولو آئے گا بالفرض انہیں بھی لکھا بالفرض اگر کوئی نبی بن کے آ جائے تے خاتمیت اے دروازہ کھولیا مرزے قادیانی دا تے مرزے قادیانی دا چہتا ناصر انہیں جناب جس وقت پیر بیر علی شاہ تے مولانا جناب والا احمد شاہ نورانی تے مولانا دیگر بزرگان دین نے جس وقت مکالمہ رکھیا سی نا انہیں بارت رکھی سی انہیں کہا سی تواڈے مسلک تواڈے مذہب اسلام دے اندر اے مولوی قاسم نوتوی دا فکرہ پڑھو انہیں کہا بعد نبی اگر اس زمانے دے اندر کوئی نبوت بن کے نبی بن کے آ جائے تو خاتمیت محمد میں فرق نہیں آئے گا ادا جواب دینا ہے اللہ اکبر کبیرہ جواب دینے والے مرد کلندر مولانا گولڑوی جواب دینے والے مولانا کلندر حضرت صدیقی الشام نورانی جواب دینے والے مولانا جناب والا عبدالستار خان نیازی جواب دینے والے مولانا سید نعیم الدین مراد آبادی جواب دینے والے مولانا حشمت علی خان صاحب جواب دینے والے اللہ اکبر قلعہ حاجی ابو داؤد محمد صادق رحمۃ اللہ علیہ فرمایا بڑے بڑے شیوخاں جواب دیتے ہیں لیکن استدلال غور نہ سننا اگر کسی بندے دی آنکھ نکل جائے بالفرض او دے آنکھ دے وچ فرق ویکھن چ آئے گا کہ نہیں سارے بولو آئے گا کہ نہیں اگر کوئی بندہ دو لتاں والا ہے اگر ایک لت ٹوٹ جائے او دی چال وچ فرق آئے گا کہ نہیں سارے بولو آئے گا کہ نہیں آئے گا اگر جناب والا قربان جاواں اپنے بزرگاں تو کمال دی رانا صاحب مثال دیتی اگر آنکھ نکل گئی سماج آنکھ نکل گئی بصارت وچ فرق آ گیا ٹنگ ٹوٹ گئی چال وچ فرق آ گیا اگر اس بدو نو جڑا بدو کہندا فرق نہیں پیندا اس حمید والے گلے دے اندر اے سامنے چونک دے اندر کپڑے لا کے لتر لائے جان او دی عزت وچ فرق آئے گا کہ نہیں ترائے مسئلہ دے غور کرنا آنکھ نکلی بصارت دے فرق آئے گا کہ نہیں ٹنگ ٹوٹی چال چ فرق آئے گا کہ نہیں اس بدو دے کپڑے لا کے کچھا پوا کے اس امید والے گلے وچ چونک چ بٹھا کے انہوں لتر نال رسید کیتے جان او دی عزت وچ فرق آئے گا کہ نہیں کہے گا آئے گا میں کہا جی آئے گا ایسے طریقے دے نال اگر کوئی جھوٹا نبی بن کے آئے گا تے میرے نبی دی نبوت نو چیلنج کر کے آئے گا جی میں آنکھ فرمایا فرق مان دیئے لت فرق مان دیئے مولوی دی عزت و تکریم فرق مان دیئے ایسے طریقے دے نال میرے نبی دی نبوت بھی فرق آندا ہے آنچ آندی ہے ہیلا بندا ہے اس وجہ دے نال اسی تسلیم نہیں کر سکدے میرا نبی کل بھی آخری نبی سی میرا نبی اج بھی آخری نبی الحمدللہ ثم الحمدللہ اس دعوے تے اعلیٰ حضرت نے کام کیتا ختم نبوت تے کام کیتا تحفظ نموس صحابہ تے کام کیتا سب تو پہلے مولویاں دے وچوں رد شیعہ دے ہوتے میرے اعلیٰ حضرت نے رد الرفضہ لکھ کے کتاب فرمایا کہ محاذ کیتا اور آپ نے فرمایا قدیم ہو جدید ہو مطلقاً فرمایا شیعہ آج بھی کافر ہے شیعہ کل بھی کافر ہے اس وقت دے سارے مولوی جناب والا کوئی کدے پیا ویکدا سی کوئی کدے پیا ویکدا سی لیکن احمد رضا بریلوی رحمۃ اللہ علیہ ادو بھی نہیں لکھیا فرمایا کہ جا کے دیکھ لو کسی نے 150 سالہ کانفرنس کرائی ہے کسی نے 100 سالہ کانفرنس کرائی ہے میرے کو حوالے موجود نے کتاباں موجود نے صفحے موجود نے انہاں دیاں تصویراں موجود نے فرمایا جلسہ کیتا جائے تے جلسے دے اندر اگر اندرا گاندھی ادیاں باواں کر کے سٹیج تے بہایا گیا ہے اینو دین آندے نے لیکن میرے احمد رضا فاضل بریلوی نے اس وقت بھی آکھیا سی کچی کلی مبارک ہے کچی کلی چ بہ کے گزارا کر لانگا کچی کلی چ بہ کے جناب والا گزارا ہو جائے گا لیکن قربان جاواں اے احمد رضا ہے نہ بکے گا نہ بک سکتا ہے نہ خریدیا تو نہ خرید سکے گا فرمایا میرا تو جوتا ہی بڑا بھارا ہے اللہ اکبر بابا خادم صاحب یہ تو کہندے ہوندے سن فرمایا کہ میں آندے نے انہیں آ کھا لیا تو انہیں آ کھا لیا اور میرے مرن تو بعد اگر 1 روپیہ بھی ثابت ہو جائے تو میری قبر تے جتیاں مارنا اے احمد رضا فاضل بریلوی دے منن والے دا حال اے تے احمد رضا دا حال کی ہوئے گا اور عاشق کے رسول آپ فرماندے نے میں پلنگ تے بیٹھا 11ویں دا ختم پڑھیا گیا فاضل بریلوی دی گل سنو
آپ پلنگ تے بیٹھے نے، 11ویں دا لنگر پکیا ونڈیا سارے کھان دے نے، کھاندے کھاندیاں وچوں ایک بچہ کھاندا سی پیا، اس بچے دے منہ دے وچوں نوالا زمین تے ڈگ پیا۔ احمد رضا رحمت اللہ علیہ نے اپنی مسند چھڈی، اپنا پلنگ چھڈیا، اپنی چارپائی چھڈی، اپنا بیڈ چھڈیا، زمین تے آ گئے، ہاتھ نہ نہیں، ہاتھ نہ نہیں، بولو بولو بولو، وہ تیرے وچ یہو جے شیوخ نے مدینے جان تے جناب والا اپنی داڑھی نہ فرما کے صاف کر کے دس دے نے اے سرکار دا ویڑ ہے تے مدینے دے کتے نو کٹے مارے تے پگ لا کے پٹی کر چھڑ دے نے، اے تیرے مسلک دے وچ شاخ القرآن تے علی پور محدث علی پور دا فرمایا فتوی ہے، فرمایا انہاں دیاں شاناں نے تے احمد رضا بریلوی ہے، فرمایا زمین تے اترے ہاتھ نہ نہیں لایا بلکہ زبان دا کنارہ کڈیا، زبان دی نوک بار کڈی، آکھیا حضور کی کر لگے ہو؟ آپ نے فرمایا اے ہور کھانا ہوندا تے ٹھیک ہے ہاتھ نہیں چک لیندا، لیکن ایک غوث پاک دا لنگر ہے، احمد رضا زبان دے نوک نہ چک کے کھائے گا، جنہاں اینا کچھ کیتا تے انہاں فیض پایا ہے، انہاں نا پایا ہے، انہاں محبتاں پائیاں نے کہ لنگر غوث پاک دا ہوئے تے جناب والا غوث پاک دے لنگر دی کیا بات ہے کہ زبان دی نوک دے نال فرمایا غوث پاک دا لنگر چکیا جائے، اینو احمد رضا فاضل بریلوی کہندے نے۔ مولوی ادریس کاندھلوی جامعہ شرفیہ لاہور، اور اس وقت دیوبند مولوی سی مولانا کوثر نیازی، جان دے ہو مولانا کوثر نیازی دا فکرہ کتابہ چ درج ہے، تے مولانا کوثر نیازی نے اس وقت کیا سی؟ احمد رضا نے اپنی بخشش کا سامان کر لیا۔ حضور کس واسطے کر لیا؟ آپ نے فرمایا ایڈے ایڈے وڈے عالماں نوں نہیں چھڈیا انہیں، ایڈے ایڈے دیوبند دے تھم مولوی انہاں نوں نہیں چھڈیا انہیں فتوے لائے نے۔ آخیا حضور کیوں لائے نے؟ فرمایا جڑی گل او سمجھی ہے وہ یہ نہیں سمجھے، جڑی یہ سمجھے نے وہ نہیں سمجھیا، لیکن وہ جڑی وہ سمجھے ہے وہ دے وچ عشق مصطفیٰ دا پامبڑ گامزن ہے۔ اور میرا تے ایسا مجدد ہے، روزنامہ چٹان دیوبند دا پرانا رسالہ ہے، اسے وقت وچ انڈیا چوں نکلدا سی، وہ دے وچ درج ہے، کسی نے تصدیق کرنی ہوئے تے منیر چوک جائے، منیر چوک جا کے سائڈ تے کنورے تے نا قبلہ حاجی صاحب دے نام تے مسجد ہے اتلی منزل تے، او دے سامنے دیوار دے اوتے بڑا سرانا چارٹ لایا، او دے وچ بھی حوالہ درج ہے، روزنامہ چٹان۔ فرمایا مولانا اشرف علی تھانوی بخاری پڑھان دیا سی، کتاب پڑھان دیا سی، درس ہون دیا سی، کسی بچے نے آ کے آکھیا حضور احمد رضا خان فوت ہو گیا ہے، فرمایا چپ کرو ادب نال ہے۔ آکھا حضور آپ کو تو وہ اچھا نہیں سمجھتا، آپ کو گستاخ سمجھتا ہے، آپ کو یہ کرتا ہے وہ کرتا ہے، آپ پھر بھی اتنا تقدس کر رہے ہیں اس کے لیے؟ آپ نے فرمایا وہ عشق مصطفیٰ کی وجہ سے کرتا تھا، ایسے کرو ایک مرتبہ ہاتھ اٹھاؤ اس مرد کلندر کے لیے دعا خیر کرو، کیونکہ دنیا سے گیا ہے وہ عشق مصطفیٰ کا پامبڑ تھا۔ تے مولانا کوثر نیازی نے کیا انہیں اپنی بخشش دا سربند کر لیا ہے، وہ دی وجہ کی ہے؟ وہ دی وجہ یہ ہے کہ احمد رضا نے کسی نے چھڑیا نہیں، جنہیں ماڑی جی بھی ہلکی پھلکی گستاخی کی دی ہے، گستاخی دا شعبہ بھی آیا ہے، انہیں قلم جما کے رکھی ہے، انہیں قلم چلا کے رکھی ہے، انہیں قلمی جہاد کر کے رکھے ہے، مالی جہاد کر کے رکھے ہے، اور دسیا انہیں جاننا انہیں ماننا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ آپ دے مرشد و مربی سید سن آل رسول، انہوں نے نا سی، لوکی فیض دے رہے نے، لے رہے نے، آ رہے نے، جا رہے نے، توجہ کرنا۔ یہ احمد رضا بریلوی آیا، چند منٹ نہیں لگے پیر نے خلافت بھی دیتی، فیض بھی دیتا، تے مرید آندے نے حضور کسی نے 10 سال ہو گئے نے، کسی نے 20 سال ہو گئے نے، کسی نے 25 سال ہو گئے نے، تے احمد رضا آیا ہی ہے تے آندیا فیض لے کے خلافت بھی لے گیا، تسی سید زادے ہو، وہ مولوی ہے۔ آپ نے فرمایا میرے کو جنیاں پہلے چادر آئیں نے ساریاں گندیاں آئیں، جتھے میں بولیا سارے نہیں سمجھے، فرمایا جنیاں چادر آئیاں نے ساریاں گندیاں سن، انہوں نے پہلے میں صرفہ نہ دھوتا ہے، انہوں علم دے مصطفیٰ دے نور نہ دھوتا ہے، لیکن فرمایا دھونے تو بعد انہوں رنگ چڑھایا ہے۔ لیکن احمد رضا انہوں کیا جاندہ ہے کہ جدو احمد رضا آل رسول دے کول آیا ہے، فرمایا جی میں چادر ویکھیے، جی چادر بڑی صاف سی، بڑی صاف سی، بڑی صاف سی، فرمایا صرف رنگ دی کمی سی، فرمایا رنگ چاڑ کے واپس کر چھڑیا۔ یہ چادر بالکل چٹی سفید دو علم دی چادر سی، تے فرمایا اے چادر نو رنگ چاڑیا، تہاڈیاں چادراں دھونیاں پیندیاں نے، صاف کرنیاں پیندیاں نے، سکانیاں پیندیاں نے، پھر سوچنا پیندا ہے قابل ہے کہ نہیں ہے، اینو رنگ دما کہ نہ دما، اللہ صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ۔ جب احمد رضا آیا میں نے اس کی طہارت کی چادر کو دیکھا، اتنی منزہ تھی، اتنی پاک تھی، اتنی طاہر تھی، اتنی اعلیٰ تھی، اتنی اکمل تھی۔ جب میں نے چادر کو دیکھا تو میں نے سمجھا یہ قابل ہے، اس کو اسی وقت خلافت سے سرفراز فرما دیا جائے۔ فرمایا دی چادر ایڈی تزکیہ نفس ہی، ایڈی پاک سی، صرف رنگ دی کمی سی، آل رسول نے رنگ چاڑ کے بیڑا پار کر چھڑیا ہے۔ اسے احمد رضا فاضل بریلوی کہا جاتا ہے۔ تے کسی نے پوچھیا، انہوں نے ناسی آل رسول، آخری گل اجازت چاہ رہا، پوچھیا آل رسول حضور روزے بیشر جے رب نے پوچھ لیا نمازاں
حج، قرآن، اصال ثواب، نفل، اشراق، چاشت، اوابین، یہ سارا کچھ پوچھنا تو کی جواب دینا ہے؟ تے احمد رضا خان فاضل بریلوی دا جملہ سننا. فاضل بریلوی رحمۃ اللہ علیہ نے فرمایا، آپ دے پیرا نے فرمایا جس وقت رب پوچھے گا وہ آل رسول ساڈے واسطے کی کر کے آیا ہے، وہ ساڈے واسطے کی لے کے آیا، تے پلے شاہ کوئی نہیں ہونی. تے رب دی بارگاہ دے اندر احمد رضا دا مرشد ہو کے میں رب دی بارگاہ وچ التجا کر کے آکھاں گا مولا اور تو کچھ نہیں لے کر آیا، اگر لے کر آیا ہوں تو یہ احمد رضا فاضل بریلوی لے کر آیا. اللہ اکبر. اللہ تبارک و تعالی میرا تے تہاڈا حامی و ناصر ہوئے. وآخر دعوانا الحمد.